حضرات محترم، رانجھا جوگ لے کے جدوں چلا نا، اچھا، اک گل دساں، ایہہ جوگ رانجھیاں دا شیوا ہے۔ کنہاں دا؟ چاچا یار، اللہ تینوں تاں ہور بھاویں 100 سال جی توں، خیر ہووے۔ گل ہوندی اے پک کرن والی۔ میں جیہڑی گل کیتی اے، بہت بڑی گل سی۔ میں یا تسی جوگی نہیں بن سکدے۔ جوگی بنن واسطے پہلوں رانجھا ہونا ضروری اے۔ نہیں سمجھ لگی؟ بھئی ڈائریکٹ جوگی تے نہیں نا بندہ بن سکدا۔ رانجھا بھلا کی کر کے آیا سی؟ پہلوں تے اوہنے گھر والی جگہ چھڈی، فیر باہر والی چھڈی، گھر والیاں دا پیار چھڈیا، فیر باہر والیاں دا پیار چھڈیا۔ ہیں؟ یار چھڈے بھوئیں، اوہنے سارا کجھ واریا، چاکری کیتی، مجھاں چاریاں، کئی کئی طعنے، مہنے، ملامتاں، بھار اوہنے چکے تے اوہ بنیا رانجھا۔ سرکار فرماندے نیں، رانجھے جیڈ نہیں سینہ سرد کوئی، کوئی تھاں نہیں گرم تنور جیہا۔ ایہدا مطلب اے انج دے رانجھے نوں وی کھیڑیاں کولوں ہیر لیاؤنی پئی تے جوگ لینی پیندی اے۔ ہائے، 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 ہائے۔ ہن تسی گل دی ونڈ تک پہنچے ہو، صدقے جاواں۔ سجنو، بیلیو، مترو، تے فیر جدوں انج دا رانجھا، کیونکہ میں شعر جیہڑا پڑھنا، اوہدا مینوں دسنا پیندا اے۔ میرے پیارے دوستو، انج دا رانجھا ہووے تے اوہ لے لے جوگ، تے فیر اوہنے پتہ کی کرنا ہوندا اے؟ اوہدے کول چینی اے نا کول، تے اس جوگ چ اوہنے کیونکہ رنگ وٹایا ہوندا اے، اوہدے چ اوہنے چینی دی تھاں تے مکھانے دسنے ہوندے نیں۔ نہیں سمجھ آئی؟ میں سید وارث شاہ دا شعر، تہاڈے میں فریشنیس توں صدقے جاواں، مینوں یقین اے تسی ہالے وی فریش ہو۔ میرے پیارے دوستو، جے اوہدے کول سمجھو پھلیاں نا، تے اوہنے کی دسنا؟ اوہنے کہنا دسنا جی چنیاں دی دال اے۔ سید وارث شاہ نے انج دا فلسفہ بیان کیتا، فرماندے نیں، رانجھا جوگ لے کے جس ویلے رنگ پور ول چلا نا، تے سرکار فرماندے نیں، سماعت فرمانا۔ ہو رانجھے ٹردیاں ہویاں وچار کیتی۔ کوئی ہور فریب بنائیے، جی۔ اوئے پٹ بوٹیاں ٹلے دیاں پا بگلی، ہو، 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 اوئے دھپے رکھ کے چا سکائیے جی۔ چونا پیس کے، کی پیس کے؟ میری پہلی گل نوں یاد رکھنا، لجانی کوئی ہور اے تے وکھانی کوئی۔ اوئے چونا پیس کے بل وچ پا لئیے، تے تباشیر دا رنگ وکھائیے جی۔ اوئے اٹ سٹ دیاں جڑاں نوں پٹ کے تے، ہائے، اے جڑ پان دی آکھ سنائیے جی۔ چھان چھان کٹ کے پیس کے پا بگلی۔ اوئے چھان کٹ کے پیس کے پا بگلی، تے ہوکا ویدگی چا دیوائیے جی۔ کسے فند فریب جے ملے پیارا، ہائے، اوئے ٹونے سحر جادو پڑھ جائیے جی۔ تے میاں لال ہو، اوئے میاں لال شہباز حسین وانگوں۔ کیہدے وانگوں؟ او میاں لال شہباز حسین وانگوں، ایہہ ونگاں چوڑیاں نتھ چا پائیے جی۔ وچوں مجلسوں اٹھ کے وانگ مجنوں، اوئے پیر کتیاں دے چم آئیے جی۔ او وچوں مجلسوں اٹھ کے، ہائے، وانگ مجنوں پیر کتیاں دے چم آئیے جی۔ تے درس یار، او درس یار، درس یار پیارے دے او ویکھنے نوں، تے ویداں جوگیاں دا ویس لائیے جی۔ وارث یار دا، وارث یار دا تدوں دیدار پائیے ہو، جدوں اپنا آپ گوائیے جی۔